Normalement, la rue pour nous montrer que va emmener sa différente place entre nous et le décès de la Chine. Après le groupe majeur, quand on demande, quand on a vu ce vrai temps, pour nous avoir été le fabrique, par la Chine, pour faire le plus, par la rue, pour faire le plus, nous venons à la fête pour son pas, à Rita. خل چې راغلی دی هغه زیشان شوبدار چې مړ کړه هغه پوسټرې ښیي وزیر اعلی صاحب ته دا چې کومه ده هغه زیشان چې کوم صوبهدار شهید کړو هغه دپاره دغه خلک راغلي وزیر اعلی صاحب ته دا ښیي مخه بندو
بسوم سيف لا لاس لقى خوران دي ما تبون نقول دا سړی خیر لږ مخکې ورولېږه دا لږ مخکې ورولېږه هلته کېنوعلیکم السلام اور نو خدا تو پاکے دا مصبل جنگ دے دا بکا دے اول سرا اس خبر ہم لگا تا ہو بکا کے کنو دا مخا جنگی دا پلان نا اولاد پہ راشی اگو خون کے مسئلے را دی خدا با انشاءاللہ دا با یوکو دا پاکے جسا مقصد دے دا پاکے مقصد دا چی عمران خان وزیر اعظم کو اور اس دا مقصد پاتی دے چی عمران خان کو کامیاب خدای له ټول مرکزو د ټولو چې دوی یې پکاري خو هغه د ایس ایف ځوان دی خو هغه د یو ځوان دی خو هغه د پارټۍ مشر او کشر او ترپیانه ورکر دی خو هغه ایم این اے دی خو هغه سرټیفیکټ کینډیډیټ دی روان به د دې انتخابات د هغې مرکې په اعتراض ټولو په شکل باندې مونږ د کنټرول د پر راغلي چې موږ د کوم څه په توګه خپل عمران خان مو سپورټو ان شاء الله سب سے پہلے میں آپ سب کا مشکور ہوں شکر گزار ہوں عزت افزائی پر میڈیا کے دوستوں کا مشکور ہوں یہاں پر تشریف لائے ہیں دو تین جنرل باتیں میں کروں گا اس کے بعد میں پھر آپ کے مسئلوں پر آؤں گا اور آپ کے ساتھ پھر میں دوستوں میں بات کروں گا میرے دوستوں الیکشن سے پہلے ہم پہ بین لگا ہوا تھا کہ آپ نہیں جا سکتے کسی بھی نیولی مال ڈسٹرکٹ انتخابات کے کمپین کے حوالے سے میں نے صرف اپنے سی ایم ہاؤس میں ایک پروگرام کیا تھا جس میں انصاف روزگار اسکیم کے حوالے سے جو پہلے سے لیکن الیکشن کمیشن نے پھر بھی مجھے نوٹس بھجوا دیا تھا لیکن یہاں پر بورڈ پر سندھ سے ایک لیڈر آیا تھا اور اس لیڈر صاحب نے کہا وہ لیڈر نہیں ہے لیکن اس کو بدقسمتی سے وہ اس کو ہم پر مسلط کیا جا رہا ہے اس لیڈر نے کہا تھا کہ خیبر پختونخوا میں گورنر نہیں ہے خیبر پختونخوا میں یہ ہے اور وہ ہے
मैं उसे मैसेज देना चाहता हूं कि आप आए हमारे मेहमान बने, हम आपको बता देंगे कि पिछले 5 सालों में हमने खैबर पख्तूनख्वा में क्या किया है और 1 साल में हमने क्या किया है। मैं सिर्फ उसे 2 सवाल पूछूंगा, मुझे सिर्फ उसके जवाब दे दे। पहले लाड़काना जो उसका होम ग्राउंड है, जो उसकी अपनी सिटी है, उसके बारे में जरा बता दे कि वो उसने कितनी तरक्की की है ये 34-35 सालों में। और साथ ये बता दे कि जो आर ओ प्लांट उन्होंने घर में लगाए थे उसके बारे में जरा बता दे कि उसकी क्या पोजीशन है। और फिर कराची जो एक खूबसूरत शहर था, कायद का शहर था, एक वक्त में बड़ा खूबसूरत था, और जो कचरे का ढेर बन गया है ये किसने बनाया, उसे उसे कचरे का ढेर बनने में किसने अपना किरदार अदा किया है, यही भी बस पानी में पैदा करते हैं। और साथ ही साथ मैं मुस्लिम लीग नून की क्यादत को मैसेज देना चाहता हूँ कि अगर आप चोरी न करते तो मेरे ख्याल में आप जेलों में ना होते। लेकिन आप लोगों ने कौन का पैसा लूटा है, और खान साहब का यही विजन है कि वो लूटा हुआ पैसा हम आपसे निकालेंगे और अपने आवाम पर इंशाल्लाह उसको खर्च करेंगे इंशाल्लाह। इसके साथ साथ मैं कश्मीर के हवाले से कुछ बात करना चाहता हूँ। कश्मीर पाकिस्तान का है और इंशाल्लाह रहेगा। और जिस तरह कबाइल के मशरान ने आजाद कश्मीर को आजाद कराने में अपना किरदार अदा किया था, और जिस तरह हमारे मशरान ने किया था, वो सबके सामने है। मैंने उस दिन भी कहा था और आज भी कह रहा हूँ, जब भी जिहाद का ऐलान हुआ और हमें हुक्म मिला तो मैं आगे होगा इंशाल्लाह। मेरे कबाइल इलाका आजाद के लोग मेरे साथ होंगे और मैं अपने कश्मीरी भाइयों के यहाँ से एक मैसेज देना चाहता हूँ कि हम आपके साथ हैं। जिस तरह मेरा प्राइम मिनिस्टर आपको सपोर्ट कर रहा है, बैकअप कर रहा है, हम उसी तरह अपने प्राइम मिनिस्टर को बैकअप करेंगे और करते रहेंगे इंशाल्लाह। और आप लोगों को जरूर आजादी दिलवाएंगे इंशाल्लाह। और ये जो मोदी दर बना हुआ है उसको पता नहीं है कि पाकिस्तान में एक कौम बस्ती है, उसे कहते हैं पख्तून कबाइली। क्या कहते हैं उसे, क्या कहते हैं उसे, उसको पता नहीं है मोदी को, वो बेईमान बन रहे हैं, उसमें ईमान नहीं है, वो बेशर्म आदमी है, वो उसको हम सबक सिखाएंगे। लेकिन आप अपनी क्यादत की तरफ देख रहे हैं, जब हुक्म मिला तो इंशाल्लाह मोदी को पता चलेगा कि ये कौन सी मखलूक यहाँ पर आई हुई है, तब उसे पता चलेगा। और इसके हवाले से मैं एक और बात करना चाहता हूँ कि जो ये कबाइली अजला खैबर पख्तूनख्वा का अब हिस्सा है, अब आप ये ना कहें कि ये फाटा है, यह फाटा नहीं है, ये खैबर पख्तूनख्वा का हिस्सा है। न्यूली मस्जिद किसे कहते हैं और कबाइला इलाका जाति से कहते हैं आप। और अल्हम्दुलिल्लाह इस इलाके में जितना पोटेंशियल है, ये जितने भी बॉर्डर है ट्रेड के हवाले से, आपके आपकी रूप से ये तुरखम का बॉर्डर है, गुलाम खान का बॉर्डर है, गुलसर का ये बॉर्डर है, ये नीचे वो है, इस तरह कौन से खान कौन से बॉर्डर यहाँ पर बने हुए हैं। इंशाल्लाह इस पे काम जारी है, इस सब को हम बिजनेस के लिए खोलेंगे और इंशाल्लाह इस इलाके को तब्दील करेंगे इंशाल्लाह। बस बताना शर्म पुख्तों की मैं उसको खबर का सर माता खबर कोई तो बदल का पहली सब डेढ़ दिन महीने का डेढ़ दिन दौड़े के और अनु इलाके में प्रेखो गिरा सेम सो कम दम इस रोटन इस दिन مشکلات اور سمر جگڑ
فنز دپارا دادی علاقے دا محرومیانو خطورو دپارا کردا آغا اللہ دارا دا پتدا یمان خان دا پتدا اسے ملکو دا پتدا چل آگے دا پارا مم سمرا بینت کردے آمارنی وادا کم چی رسل ار بلکو و دا سو ارد آغا تاسو دا پتی پجت کی من مرا چولی دا انشاءاللہ دا پیسی برا دی آم پتاسو بلگی تاسا جب ممن چکما سی پاس نمک پیش گا تا بلکل کو انشاءاللہ تا کوری مسئلے بال کی گی ندی مسئلے دا حالا دا پسو بھائی الیکشن کے من الیکشن دے بیلے لے من الیکشن دے بیلے لے زدتا اس دا مبارک پر دیر کما تا سو بھی آم الیکشن کٹ لے تو صوبائی حکومت کے ساتھ سنو مائن لگی نوا حکومت در پاخر کی کوششوں کو اور ندیج در رما یہ ریزو سیٹ پاس ہوئے دو جتنا اس کے صوبائی حکومت کے صوبائی اسمبلی کے ددے علاقے دا مومن دا خوریم یو بچے ارت کی بھی یو خور رون ارت کی بھی چارستہ سنو دا مسئلہ حل کئی کہ ڈائریکٹ بات سوکی شرح سی رہے بکم اس کا مارو ہمارے ڈائریکٹ خبر کی جنن کو بموند کی دا مسئل رہا آغا سیٹ تاوس تا ملو شوئے لینو ساسو دی آغا سیٹ مبارک ساس لے تو پہلے شن کے سخل کو بموند بسی بخبر دولے چابا سویل چابا سویل ازا آخر کو دویم کہ تازو سویلی دی تازو کوئی کمولے نشی وزم یہ سو خیب مختونی ہم دفعہ دا قبائل ہم زبت اسے رکھو ربا اللہ تین سبائے والا ہے رہے تدیر علامہ دلتا دیوت او دے ایسے فوانات سے بیر جاتی نے مولاد دی مقابا دلتا تری جی او دے فور جی مسئلی دی انشاءاللہ اللہ مسئلی دی مسئلی دی تدیر فوانات دو پارا دوانگرہ بہر تحصیل دے سپورٹ شیئر کے میلان دے کم کم دے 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 بھائی دے بستا سنو مہم دے گیرہ جی انشاءاللہ دے ترکے دور دے دے خوشحالے دور دے چکم سختے ہوئی چکم سپنزی دے آدھا دے مشرابوں کے لئے گری دی انشاءاللہ دے زوانان و رحمون پداس کی قلم ورکو اور دے دو برو خانہ مستقبل ورکو انشاءاللہ زمرو سرا شما دے دے صحفیان ورم ناس دے دے ممن دے خور سرب تعلق ساتھی سے دمارو را آگلی دا پی خورنا میڈیا من میرے دا ہو شکریہ دا کم اتا سا ہوبے کم را آگلی اتا تا رابسی مرا آگلی دا ہو دا کورے لیے را مہنا دا ممن پرسکل کا پارا با لیو دس لاکھ روپی گرام ڈیلان کو مزم اور انشاء دا پنیس سب کے دا میڈیا کارونی اعلان کو لدو جس کو مسئلی دی انشاءاللہ دا بکینو شوقت یوسف زیم آسر اولاد انفارمیشن منسٹر دے دمون دے بتا سارا رابطے کی انشاءاللہ چستا سو سو رسطن دی دا سن دی نوم انشاءاللہ دا پریس دلون آردو سکت دا زمان دا سترگی دی دا زمان دا چبہ دا دا زمان دا خلدہ دا زمان آواز ہر سا قوم کر سی لدو انشاءاللہ دا وامون زان سارا موضوع بدے باقے لگے دا سمرا مسئلی جدن دی دا کورسل پانڈر دے بالکل دو دری میٹنگز کی باپ اخبر ہمائے ناسے با دیر ہائی لیول میٹنگز کی ویدی بائی دی پرائم منسٹر آرمی چیف دا ٹوٹ سٹیک ہولڈرز پر گناسو دا دیر پر آمون کوشش تا کل جدا سمرا بارن زی دیر دیر پخوا کی حکومت مکہ والی او حل تکے یو زور ون تکے یو کاروبارین مراکی دلتا جو گی چال تکے خد چک را کاروبار کی گی چی دیر خل کو تا دروزگار موقع میراو شی دام یو پروجیکٹ را روان لین شرنا پر دیر بم دیر سر اعلان تاوستا کی دارین علاوہ دوئے دریا کابل نا پویزے بیزے نا پارا دو اوپو بلکل ما دا پتا دا پا ممند کی دو اوپو دا سکو دیر زیاد مشکلات کی انشاءاللہ پا دیر روان سو کلون کے بساسو دا ممند دا ٹوڑ دو اوپو دا سکو دا مسئلہ کی گی انشاءاللہ پا دیمون بلکل وارا وارا ڈینز بر دا جوڑ کو کہ آگا دا ایرکیشن پرپس دا پارم استعمال شی اور آگا دا ڈرینکنگ وارا سپرائی دا پارم ساسو دا پارا آگا استعمال شی رابطے سڑکنے دے بلکل
دا سومره چې لیکلي دا ټول وروڼه چې دي دا به ان شاء الله دا کېږي چوپان پیکټس لسبلا اور وی بچوں سے کوسب بڑا تھا دا چې کوم وروڼه یې په منځ کې ده تاسو تحصیل فوزی او تحصیل بایزی دا های سکول دا بلکل چیزم کوی او تاسو پی رضای نظام ما پیسه دا غلی اگر اون پور بیوی جتنیات نیوی رازی تو کیا که رکازی تاسو رضای مدوری ہے دا غیلی روا کم چی ایف تی ایمیزی کروشو دا کورونو کم کمپنسیشن چی دے پا ایم پرنو میٹنگ شیئر ہے دا وز دا ایف تی ایمیسر نا دا پی ڈی ایمیسر دا سبایی حکومت دا غدا انشاءاللہ دا به تاسو مخه دا کمپنسیشن ملاویږي دا به تاسو په فلو باندې درته ان شاء الله کوم چې دا تیر دي ها کوم سره دا تیر په بازار کوم دي جوړه کوم دا یو ماته ریپورت راګي او ان شاء الله چې څنګه تاسو غواړئ دا کوم غواړي ها که څنګه په دا مسله باندې دا سولاریزیشن سکیم دې بالکل د جوباتونو او د هسپتالونو او د سکولونو په اړه به تم ان شاء الله دې سب کار شروع کیږي او پروجیکټ دې جوړه تقریباً فائنل کے بعد کہ سوم ردب دا پرتین یہ دب انشاءاللہ لوکر خلق دا بیدائی کہ دا زمان سب سب لوگ دیشن اور بار خیر راجی انشاءاللہ پیرس کالج محمد غرانے مانتے ہیں محمد گر ایم آن ایم زمان میٹنگ زروان دے انشاءاللہ ڈیزر با داغم کھولا شو ڈیزر انشاءاللہ نا دلا سنٹر خبر ہو شوا پدے با تم انشاءاللہ ڈیزر کار شروع گا ومن دیم کی بطل کل لوکل نوجوانان پتی کی دا مادی سیدومی ری دا وردی وردی باوی دی چی سمر ریکروپمنٹ دی دا با لوکل خرک کی دیم چاو دا غرنی اسپتال اپریڈیشن دی بل کل منظور دا اپریڈ بے کرده دا نور خبر خمونو کی دا گراؤن دا تری جی او دا مومن فرسکت او خلقی عوام د پندان له لاو بلته بهارو مولاړ دی هغه سړک ته مولاړ دی د دوم شکر ادا کوم چې په دې دومره سخت ګرمه کې نن په دې کې چې اسمان ګرمې ته ویل ته ځکړې درا پسې او په هر حال زه د دې ټول شکر ادا کوم دا کومه چې بهار ولاړ دی دا کوم چې په پندان کې د دوی له لاو ولاړ دی د دې ټول شکر ادا کوم چې مال مو دومره عزت راکو د دې ایم ان اس ایف نه بستاو سګیلوا او د ستاسو ملمو په کار کې دا ګیل تاسو ته سره خبره کړې وبارال په ستاسو پر وایس کې مې مل خلک عزت ورغې دا تاسو زما کشران یې تاسو سور ما سم دي دا تاسو وزیرانه یا تاسو ګوته د خاوري او بجې نه تاسو او دا زما د فدرال حکومت د کیږي څه زما د حکومت د کیږي ان شاء الله ورځ شپې به ته ولاړم پاتره کې سستا سو د ټوله یو ځل د دې دومره مینه محبت را کولی شو بیا دا کو ستاسو چې دې ته سلام پېښ کوم او ان شاء الله وختم فوختم به تاسو په دغه نکو داخله کوم چې دې ساتو دا خبره به ان شاء الله تر کې تر ته مو او دې چې کوم مشو شي چې دا ما سره نو ان شاء الله چې هغه ته هم ښه انصاف دې لایي به دا خبره به ان شاء الله دا د ټول کورو هغه ټول ختم شي دا اف سي ار سي به ورته ختم دې دا روس قانون دې ان شاء الله موږ هو په غسه دې انصاف باندې موږ به هم ښه خلکو ته انصاف ورکو دا سر زمانہ و دین شان نو د دې کو خدای ته منځو یو خيري پاکه د ګلو ځل به دې مننه اوشار حسین اباد حسین کمیزت چې مبارک کو دا کال دې تاسو عزت مند کی پاکستان زندہ باد